بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ یارو محبت دے دن گزر دے جا رہے نے، بی بی فاطمہ جوان ہو رہی نے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ میں ان اپنی بیٹی دا نکاح کرنا چاہنا تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے بات کیتی ہے۔ سیدنا فرماندے نے اللہ دے نبی جی حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں نے نکاح کر دے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے جواب نہیں دیتا۔ جناب فاروق اعظم فرماندے نے آقا پیارے ہو علی نہ نکاح کر دے میرے پیغمبر خاموش رہے نے۔ صحابی فرماندے نے اسی سمجھ گئے کہ آقا دی خاموشی دا مطلب ہاں وے، یعنی کہ پیغمبر نے ہاں کر دیتی ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام جا کے اپنی بیٹی فاطمہ نو کہندے نے اے میری بیٹی فاطمہ، اے میری پیاری فاطمہ، میں تیرا نکاح علی دے نال کرنا چاہنا، میں تیرا نکاح علی نہ کر کے تینو علی دے نکاح دے اندر کرنا چاہنا تے اے بیٹی فاطمہ وی تے آلہ باپ دی تے آلہ شرف دے مالک ہے، اپنے آلہ باپ دی بیٹی ہے، بیٹی اگو خاموش ہے۔ پتہ لگا تیاں خاموش رہن اے دا معنی اے وے کہ باپ دے کتے رشتے تے اے ہاں کر چکی ہیں، پسند ہے انہاں نو، باپ تو کوئی اعتراض نہیں ہے، اے بیٹی خاموش رہی ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام چاندے نے فرماندے نے ابو بکر جاؤ نا علی نو کو وہ تیار ہو جائے۔ واہ میں قربان جاواں، اور دنیا اندر رشتے پڑے ہوندے نے، بڑے بڑے رشتے ہوندے نے، لیکن ایسے رشتے دی عظمت تو قربان جاواں کہ بیٹی پیغمبر دی ہے اور او دے اندر رشتے کروان واسطے میرے پیغمبر تے اپنے یار صدیق بھی تے فاروق بھی شامل ہے۔ اور غور کرے آجے ایدہ جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ گئے نے جا کے عرض کر دینے علی پیارے ہو جلدی نکاح دیاں تیاریاں کر لو۔ ان غور کرے آجے اپنی شادیاں ویاواں دے ادھار چوک چوک کے لگانے والو، سیرت دیکھو میرے پیغمبر دے صحابہ دی، میرے پیغمبر دے لخت جگر دی شادی، فاطمہ دی شادی ہے۔ یارو میں کہا کرنا دنیا دے اندر آمنہ دے لال علیہ السلام تو ود کے کوئی ہستی نہیں ہے تے جیڑی بیٹی فاطمہ ہے دنیا دیاں بیٹیاں ایدہ مقام نہیں لے سکدیاں، لیکن جو تو شادی دیواری آئی ہے میرے آقا فرماندے نے علی نو کو وہ تیاریاں کر لو۔ حضرت علی کو گئے تھے، علی فرماندے نے میرے کول دے کچھ ہے ہی نہیں، میرے کول کچھ ہے ایک کوئی تلوار کمان ہے، آ لے جاؤ زیرہ جیڑی ڈال بن جاندی ہے اے لے جاؤ تے اینو ویچ آؤ جننے دی ویکھ دیئے تے شادی دی تیاری کر لینے ہیں۔ اور جیڑے نعرے لاندے نے یا علی مدد دے نعرے، اور یارو ذرا عقل دے ناخن ہوش دے ناخن لیا کرو، علی اووے اپنی شادی دا موقع تے اے دے کول اپنے کول جمع پونجی بھی نہیں ہے، اے نہیں کہ نہ کو نہیں سکدے، اصل اندر نبی تے نبی دے صحابہ انہاں کدی دولتہ نہ پیار ہی نہیں سی کیتا، انہاں کدی دنیا نال محبت ہی نہیں سن کیتیاں۔ حضرت علی کو لو او زرہ لے گئی ہے، حضرت ابو بکر تے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہما لے کے تے بازار دے اندر بیچن واسطے چلے گئے تے جا کے جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نو مل دینے آندے نے عثمان اسی اے زرہ بیچنا چاہنے ہاں، اے زرہ علی دیئے او دے کل صرف اے ہوئی ہے، اے ویچ کے تے شادی دیاں تیاریاں کرنا تے اے ساڑے کو لو خرید لے۔ لکھن والے لکھ دینے عثمان میں تیری عظمت تو قربان جاؤں، صحابہ نال علی نال پیار تو قربان جاؤں، عثمان میں تیرا اہل بیت نال پیار تو قربان جاؤں۔ عثمان فرمان دینے کہ اے صدیق
اکبر رضی اللہ تعالی عنہ ایک تے ڈبل قیمت بھی دے دیتی تے نال زرا بھی دے دیتی آندے نے لے جاؤ جا کے قیمت بھی علی نو دے دیو تے میں عثمان والوں اے تحفہ بھی دے دیو لے جاؤ جا کے دے دیو ہائے میں قربان جاواں حضرت علی دیاں شادی دیاں تیاریاں ہو رہی ہیں تے اے دے اندر گواہ کون ہے جناب صدیق اکبر تے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اے جناب علی دی طرف گواہ نے تے ادھر میرے پیغمبر دی بیٹی دی طرف حضرت عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ گواہیاں دے اندر آ رہے نے اور نکاح ہون لگائے میرے آقا علیہ السلام فرماندے نے اے ام سلمہ جا کے تے میری بیٹی نو تیار تے کرو نا اور میں سلمہ جدو تیار کر دیاں پہیاں نے تے فرماندیاں نے کہ اے میری پیاری بیٹی فاطمہ آج تیری ماں ہندی تے تینو بڑے چاوانال تیار کر دی آج تیری ماں ہندی تے بڑے لاڈا نہ تینو تیار کر کے بڑیاں محبتان دے اندر رخصت کر دے میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک گلنا سن لیاں میرے آقا آئے نے اینڈ سارتے ہاتھ مبارک رکھے آندے نے بیٹی فاطمہ تیری ماں خدیجہ تے دنیا تے اندر نہیں ہے لیکن میں محمد تینو ماں دا پیار بھی دے آنگا تیار کیتا جائے میری بیٹی نو جلدی نہ تیار کیتا جائے تیار کیتا گیا تے نکاح میرے پیغمبر نے جدو پڑھایا نکاح دے حضرت علی دے اندر آگے نے تیارو میرے پاک پیغمبر علیہ السلام این جدو رخصت کرن لگے نا اپنی بیٹی نو رخصت کرن لگے نے اور یارو آج اسی بھی اپنیاں پہنا نو رخصت کرنے اسی بھی اپنیاں بیٹیاں نو رخصت کرنے لیکن تیرا میرا طریقہ جڑا سی ٹھیک نہیں ہے آویخ میرے پیغمبر رخصت کرن لگے نے سیرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دے اندروں یارو آج سبق لے کے ٹر جاؤ ساڑیاں اولاداں دے بھی شادی ہون والی ہے ساڑیاں اولاداں دے ساڑے پہن پراوان دیاں بھی شادیاں ہونیاں نے نا دنیا دیاں رسمان دے اندر نا پیا کرو آویخ میرے محبوب اپنی بیٹی دے سارتے ہاتھ رکھ دینے فرمان دینے بیٹی اے میری پیاری فاطمہ جے این رخصت وقت ایک الفاظ میرے پیغمبر نے بولے کچھ جملے بولے نے آپ فرمان دینے فاطمہ میرا علی کوئی پیسے والا تے نہیں ہے لیکن علی ایمان دا بڑا مضبوط ہے اے میری پیاری فاطمہ علی پیسے والا نہیں ہو او دے کولو ایمی فضول سوال نہ کوئی کریں ایمی او دے کے فرمیشہ نہ رکھیں جناب پاک پیغمبر علیہ السلام نے این شفقت والا ہاتھ رکھے تے نال اپنی بیٹی نو سمجھا رہے نے صاحب دل بڑی پیاری بات کر دینے فرمان دینے بیوی او جو خامد نو رکھے راضی بیوی او جو خامد نو رکھے راضی تے من اس دے سب اشاریانو میرے پیغمبر دی سیرت تربیت ہے اور بی بی فاطمہ نو تربیت میرے مصطفیٰ کر رہے نے فرمان دینے بیوی او جو خامد نو رکھے راضی تے من اس دے سب اشاریانو کلی خامد دینو او محل سمجھے او کلی خامد دینو او محل سمجھے تے ویکھے نا او کسے دے چباریانو تے پھر کی آمدے نے
मां तोड़ दिया तीनों मत देंदी, मां तोड़ दिया तीनों मत देंदी। नीति है मेरी इस गल दा ख्याल रखी, जिते खावंद तेरा अपने पैर रखे, जिते खावंद तेरा अपने पैर रखे, धीए तू ओथे सर दे वाल रखी। ते शुक्र रब दा करी हर हाल अंदर, ते शुक्र रब दा करी हर हाल अंदर, ते नाले अपना आप संभाल रखी। जेड़ी चाल शुएब दी धी चली, जेड़ी चाल शुएब दी धी चली, ते ओह जमीन ते चाल रखी। मेरे पैगंबर ने तरबियत एक की थी, फरमांदे ने बेटी फातिमा अली कोई पैसियां वाला ते नहीं, लेकिन अली ईमान वाला बड़ा है। अली दे नाल प्यार करें, अली दे अगे फरमाइशा ना रखी। अज असीं आने धीआं टोरन लगे जाके अपनी हुकूमत बनानी है, अपनी भावें घर उजड़ जान, हुकूमत किहदी बनानी है? अब बोलो ना इंज करया करो। जो धीआं टोर दईए ना, धी नूं कहना चाहिए धीए हुण तेरा घर ओइए, उंज मेहमान बन के 100 वारी आ साडे सिर मथे ते, लेकिन नाराज हो के कदी ना आई। असीं आने जा ते सही ना, जाके कदम रख उस वक्त सानू पता चल जाना चाहिए तेरियां हुकूमतां ने। और ना ना मेरे पैगंबर दी सीरत ए नहीं है। मेरे आका ने ते अपनी बेटी नू ए आख्या है कि बेटी प्यारी है, अली नू परेशान ना करे, अली दे अगे एवें फरमाइशा ना रखी, अली अगे एवें बिला वजह सवालो जवाब ना करे करे। ते मेरे पाक पैगंबर अलैहि सलाम ने रुखसत फरमा दिता है। वक्त गुजर